اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، کیوں جی پنجابی سمجھ آؤندی ہے نا؟ سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، کیتا دولت دے نشے خراب تینوں، تیری دولت آرام نہ لین دیندی، بھلیا قبر دا سخت عذاب تینوں، من ربو کا کہن گے مار گرداں، اوتھے آنا نہیں پھر جواب تینوں، اوتھے روویں گا ویکھ کے عمل نامہ، دینا پوے گا سخت حساب تینوں۔
نہلا کے کفن پھر دے دیون ہتھی ٹورن گے ماپے تے ویر تینوں اج بندگی رب دی کار بندے دیتی زندگی رب قدیر تینوں۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے ہے۔ او اللہ کے جو اس کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے۔ او اللہ کے جس نے اپنی قدرت کاملہ دے نال اس دنیا کائنات نو بنایا، اس دا نظام چلایا۔ بنان اندر اکل ہے، چلان اندر اکل ہے، وحدہ لا شریک علی کل شیء قدیر، فعال لما یرید، اس دا کوئی ہمسر تے کوئی شریک نہیں۔ اور درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ۔ جنہ مجمع اونی درود دی آواز نہیں آئی، جیڑا جیڑا نبی پاک دا امتی محب، جنی محبت اونی آواز نہ درود پڑھے جناب محمد الرسول اللہ۔ اجے بھی سارے نہیں بولے، اور یار لوگ گلیاں اندر نچ دے، ٹپ دے، پنگڑے پاندے، دڑپ دڑپ کر دے، اپنے آپ نو چھڑیاں مار دے، ہو کر دے، شرم حیا محسوس نہیں کر دے۔ او پروانے ہو تسی کس طرح دے امتی ہو، اپنے پیر دا نام سن کے مسجد اندر بیٹھ کے درود پڑھن لگیاں شرم محسوس کرتے ہو؟ ذرا گوڈے گیٹے چھڑ کے شرم اتار کے محبت نہ درود پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات و حاضرین، اج دا اے پروگرام جو کہ مرکز اہل حدیث جام پور دی طرفوں خان پور دی طرفوں منعقد کیتا گیا ہے۔ اصل جو خان پور دا جام پور دا فرق ہوئے گا، پر ادھروں نقطے دا کوئی نقطہ ہے وے، پر اتنے تھلے دا فرق ہے، بلیکھا لگ گیا ہے۔ خان پور دی طرفوں منعقد کیتا گیا ہے، جو کہ احباب دی محنت کاوش اللہ تعالیٰ دے حضور میں دعا کرنا اللہ قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ اچھی آمین کہہ دیو۔ میرے تو قبل شیخ الحدیث تواڈے اس علاقے دی جان حضرت مولانا اسلم حنیف صاحب حافظہ اللہ تعالی اظہار خیال فرما رہے سن۔ اونا تو قبل خطیب ذیشان بلبل قرآن حضرت مولانا رانا صابر ظہیر صاحب تساں احباب دے سامنے جنت دے خوبصورت عنوان دے خطاب فرما چکے نے، اور انشاءاللہ میں کوئی تساں احباب دا زیادہ وقت نہیں لینا، میں تواڈی چھیتی جان چھڑ دینی ہے تے تسی ذرا بیدار ہو کے بولنا ہے۔ سپیکر ماشاءاللہ آپ ہی طرح طرح دے اپنے رنگ وکھا رہے ہیں تے تسی بے وفائی نہ کریا جے۔ اللہ دا فضل ہویا تے انشاءاللہ میں کوئی چار ایتاں پڑھ کے اپنی گل نو مکا دیاں گا۔ کیوں جی قرآن سنو گے انشاءاللہ؟ جیڑا قرآن سننا آیا ہے ذرا گوڈے گٹے چھڑ دیو۔ نوجوانوں تسی ٹیکاں چھڑ دیو، بزرگاں نو چھٹی ہے، کوئی نوجوان ٹیک لگا کے نہ بیٹھے، بزرگ جس طرح مرضی بہ جان، انہاں دا بہنا ہی برکت ہے۔ تے میں دعا کرنا تے محبت نہ آمین کہہ دیا جے۔ اللہ
جس طرح سانو اپنے اس گھر مرکز اندر جمع کیتا ہی اس مسجد اندر سانو توحید و سنت دیاں باتاں سنن سنان واسطے اکٹھیاں کیتا ہی، اسی طرح کل قیامت والے دن اپنی جنت اندر بھی سانو اکٹھیاں فرما دے۔ حضرت شیخ فرما رہے سن کہ جیڑا بندہ ایک مجلس اندر بہ کے 3 مرتبہ جنت طلب کردا ہے، اللہ انہوں جنت عطا کر دیندے نے۔ میرا ذوق ہے، میں توجہ میری طرف بھئی، میرا ذوق ہے، میں کیا کرنا ہونا اکثر جیڑا بندہ 3 مرتبہ ایک مجلس اندر بہ کے دعا کردا ہے، لو ذرا ایک واری 3 واری پوری کر لئیے پھر گل لگے سنانی ہے۔ اللہ سانو جنت اندر اکٹھیاں فرما دے، اللہ جنت اندر اکٹھیاں فرما دے، اللہ جنت اندر حضور دا گوان نصیب فرما دے۔ پروانے ہو قرآن دے ہو، جیڑا بندہ ایک مجلس اندر بہ کے 3 واری اللہ کو جنت دا سوال کردا ہے تے جنت بھی رب دے حضور بول کے کہندی ہے اللہ میری چاہت پیا کردا ہے، میری طلب پیا کردا ہے، اللہ میں جنت دی سفارش کرنی ہے، اینو جنت عطا کر دے۔ اس نیت نہ بولنا ہے، ذرا بیدار ہو کے بیٹھنا ہے۔ میں اپنی گل شروع کرن لگا، بار بار مینوں یاد دہانی نہ کرونی پوے، میں قرآن پڑھا تے جاگن دا ثبوت دیا جے، مینوں پتہ چلے میں جیندیاں تے جاگدیاں چواز کر رہا، میں کوئی قبرستان اندر قرآن نہیں سنا رہا، قرآن پڑھا تے محبت نہ سبحان اللہ کہنا ہے۔ ایک باری ذرا پیار نہ مسکرا کے کہو کی کہنا ہے؟ سارے آکھو اللہ دی رضا واسطے کی کہنا ہے؟ تے نبی پاک دا نام پاک بار بار میری زبان تے آنا ہے تے بار بار تسی درود پڑھ دے جانا ہے۔ ایک باری بہار پیدا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی پاک دی مجلس لگی ہوئی ہے، ابو داؤد شریف دی روایت ہے، نبی پاک علیہ السلام دا ایک دیوانہ تے پروانہ آیا ہے، آگے کہندا ہے اللہ دے رسول جی مینوں اس گل دا دسو نا، ایک گل دسو، او گل اے وے کہ مینوں اے دسو کامل مومن کیڑا ہے، اچھا مومن کیڑا ہے؟ تے نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے اچھا مومن تواڈے وچوں ہووے احسنہم خلقا، جیدا اخلاق اچھا ہے، جیدی زبان میٹھی ہے، جیدا برتاؤ اچھا وے، گل کرن دا طریقہ کار اچھا ہے، ملن ورتن دا طریقہ اچھا ہے، جنوں اے تمیز ہے آ میرا وڈا ہے، اے دے نہ میں کس طرح گل کرنی ہے، میرا باپ ہے، باپ نہ میں کس انداز اندر گفتگو کرنی ہے، آ میرا چھوٹا ویر ہے، اینو میں شفقت نہ کس طرح بلانا ہے۔ احسنہم خلقا، جیدہ اخلاق اچھا ہے، بولو او مومن بھی اچھا ہے، او مومن بھی اچھا ہے۔ تے صحابی رسول کہندے نے اللہ دے رسول جی لگ دے ہتھے بھی دس دے وہ ساڈے وچوں عقل مند انسان کون ہے؟ ذرا توجہ کریا جے، لیاقت پور دے بسنے والوں غیور مسلمانوں، نبی پاک علیہ السلام کولو صحابی سوال کردا ہے سونیا سانو دسو عقل مند انسان کون ہے؟ دنیا ہے نا دنیا، اسی دنیا تے عقل مند دونوں سمجھنے جیدہ جناب جننے پتر نے حاجی صاحب دے اونے جناب کوٹھیاں نے، پلاٹ نے، مکان نے، جننے بیٹے نے ہر بیٹے دے نا الگ الگ فیکٹری ہے، تے بندے کہندے نے او یار فلاں حاجی صاحب بڑے ہی عقل مند نے، بڑے ہی سیانے نے، کی ہے جیندے ہیں جی اپنی اولاد دا سوچ گئے نے، اپنی اولاد دا بنا گئے نے، دنیاوی لحاظ نہ بڑا عقل مند ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے میرے صحابی گل سن لے تواڈے وچوں عقل مند انسان ہووے، آقا فرماندے نے جڑا دنیا تے رہ کے دنیا واسطے نہیں جیندا، دنیا تے رہ کے اپنی موت نو کثرت نہ یاد کردا ہے تے نال او دی تیاری کردا ہے۔
او عقل مند انسان ہے میرے بھائی. اے دنیا دا مال، دنیا دیاں کوٹھیاں، دنیا دیاں زیب و زینتاں، دنیا دیاں رنگینیاں، اے سارا کچھ دنیا تے رہ جانا ہے. ایک وقت آنا ہے موت دا پیغام آ جانا ہے. اپنے خالق حقیقی دے نال ملاقاتاں کر لینیاں نے. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اے موت ایسی حقیقت ہے جے تو انبیاء بھی مستثنا نہیں، کوئی یہ دے کولو نہیں بچ سکیا. میرا دل کردا ہے گل سمجھان واسطے گل میں اللہ دے نبیاں تو شروع کراں. نبیاں نو بھی موت دا پیغام آیا ہے. میری تے تیری کی حیثیت ہے، میری تے تیری کی اوقات ہے، میں تے تو کس باغ دی مولیاں. ایمان نہ بول کے جواب دیا جے اللہ دے نبی دنیا تے نہیں رہے تے بولو اسی بھی رہنا نہیں رہنا. پھر یہ واسطے تیاری کر لے، یہ فکر کر لے. لو ذرا میں اللہ دا قرآن پڑھن لگا تے ذرا محبت دا ثبوت دیا جے. اللہ دا قرآن سنیا جے. اللہ دے ایک نبی نے پہلا سپار ہے موت دا پیغام آ رہے ہے تے پتران دی فوج نبی دے سامنے بیٹھی ہے تے نبی اپنے پتران نو واز کر رہے ہے تے قرآن کی کہندا ہے آواز آندی ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا ونحن لہ مسلمون. نبی نو موت دا پیغام آ رہے ہے تے پتران دی فوج سامنے بیٹھی ہے تے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام اپنے پتران نو کہندے نے او میرے پتروں مینوں ایک گل دا تے جواب دیو نا. مینوں دسو نا میرے مرن دے بعد تسی عبادت کی دی کرو گے، حاجت روائی واسطے کینوں بلاؤ گے، مشکل کشائی واسطے کینوں بلاؤ گے. پترا یہ نہیں کہا ابا جی تواڈے فوت ہون دے بعد تواڈی قبر تے دربار بناواں گے، تواڈی قبر تے مزار بناواں گے، اوتھے مجاور بن کے بواں گے، آپ بھی سجدے کران گے تے لوگاں نو بھی ٹکرا مرواواں گے. نا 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 پتر کی کہندے نے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق. اے ابا جی اسی عبادت کران گے تواڈے الہ دی کران گے، بابے ابراہیم دے الہ دی کران گے، بابے اسماعیل دے الہ دی کران گے، بابے اسحاق دے الہ دی کران گے. کیا اینا دے الہ وکھو وکھ نے؟ نا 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 اگے تے رب نے فیصلے کر دیتے، نکھیڑے کر دیتے. اللہ فرماندے نے الہ واحدا الہ توحید دا پیغام ہے. اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جا. الہ نبیاں دی اولاد کہہ رہی الہ واحدا.
अब्बा जी जेड़ा साडा इलाह जेड़ा तुहाडा इलाह जेड़ा कल्ला इलाह असी ओदी इबादत करांगे। ए ते बाप है ना बाप आ पुत्र दी गल सुन ले। नबी यूसुफ ने तखत ते बैठे ने भरा सामने बैठे ने ते मापे भी नाल बैठे ने ते रब दा यूसुफ की कहंदा है रब्बे कद आतैतनी मिनल मुल्की फिर कह दियो रब्बे कद आतैतनी मिनल मुल्की व अल्लमतनी मिन तावीलिल अहादीस फातिरस समावाति वल अर्ज़ि अंत वलिय्यी फिद दुनिया वल आखिरा तवफ़्फ़नी मुस्लिमान। अल्लाह दे यूसुफ कह रहे ने अल्लाह जी दो मैनू मौत आए ते मैं मुसलमान होवा। आ तुहाडे वास्ते भी दुआ कर देना अल्लाह जिंदगी शान वाली दे दे मौत ईमान वाली नसीब कर दे। अल्लाह जिंदगी इज्जत वाली टौर वाली मुकाम वाली दे दे मौत आए ते अपने रस्ते अंदर शहादत वाली मौत नसीब फरमा दे। आप एक मेरा दिल करदा है एक नबी ना तुहाडी मुलाकात करा देवां। ये नबी मां दी गोद विच गल्लां कर रहे हैं ते की कह रहे हैं अंदा काला इन्नी अब्दुल्लाह काला इन्नी खुदा दी कसम है मेरे कायद हजरत हबीबुर रहमान शहीद ने ये ऐता पढ़निया अंग अंग लू लू जूम उठना अज मजमा भी जूम उठे। काला इन्नी अब्दुल्लाह काला इन्नी अब्दुल्लाह आतानी अल किताबा वजअलनी नबिया वजअलनी मुबारकन ऐनमा कुन्तु व औसानी बिस्सलाति वज़्ज़काति मा दुम्तु हय्या वबर्रम बिवालिदती वलम यजअलनी जब्बारन शकिया वस्सलामु अलैया यौमा वुलिदतु व यौमा अमूत व यौमा उबअसु हय्या। लामिना दे लाल दी जुबानी सुना देवा आवाज आउंदी है ऐ मेरे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने अपनी जुबानी कह दे कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह फरमाते ने सोने ऐलान कर दे मेरी नमाज मेरी कुर्बानी व महयाया मेरी जिंदगी व ममाती ते मेरी मौत लिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह वास्ते वे ते कीते आवाज आउंदी है अल्लाह फरमांदे ने इन्नका मय्यतुन व इन्नहुम मय्यतून। मेरे आ सोने एक गल ठीक है तुहाडा चेहरा बड़ा सोना है इस गल अंदर भी कोई शक नहीं। मैं रब नूं तुहाडे नाल मुहब्बतां बड़ियां ने मैं रब नूं तुहाडे नाल प्यार बड़ा है इस गल अंदर भी कोई शक नहीं। असी तुहानू शान बड़ी दिती है तुहानू मुकाम बड़ा दिता है सोने इस गल अंदर भी कोई शक नहीं। तुसी आप
آخر الزمان پیغمبر ہو، ایک نبی ہو، ایک نبوت دا تاج، دوسرا ختم نبوت دا تاج، اس گل اندر بھی کوئی شک نہیں، تسی امام الانبیاء ہو، اس گل اندر بھی کوئی شک نہیں، تسی خطیب الانبیاء ہو، پر سونے ساڈا فیصلہ اٹل، انکا میتون و انہم میتون، میرے سونے ایک وقت آنا تانوں بھی موت دا پیغام آ جانا، انہاں سارے نوں موت دا پیغام آ جانا، تے کیتے اللہ فرماندے نے، اللہ دا قرآن ہے، آواز ہوندی ہے کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جان نے موت دا ذائقہ چکھ کے رہنا ہے، جیڑا بھی اس دنیا تے آیا اودیاں موت دے نال ملاقاتاں ہو کے رہنیاں نے، پاویں کوئی نبی ہے یا نبی زادہ ہے، کوئی امام ہے یا امام زادہ ہے، کوئی بادشاہ ہے یا بادشاہ زادہ ہے، کوئی خطیب ہے یا خطیب زادہ ہے، کوئی امیر ہے یا امیر زادہ ہے، کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جان نے موت دا ذائقہ چکھ کے رہنا ہے، اب ویندا نہیں، کوئی دنے جا رہے ہے، کوئی راتی جا رہے ہے، کوئی صبح جا رہے ہے، کوئی شامی جا رہے ہے، اے چل چلی دا ٹل پیا کھڑکدا ہے، جیڑا بھی آندا ہے اپنا اپنا وقت گزاردا تے چلدا بندا ہے، تے کیتے اللہ فرماندے نے کل ان الموت الذی قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ اللہ فرماندے نے او دنیا جہان دے لوگو، جتھے مرضی چلے جاؤ، جتھے مرضی نٹھ لو، پاویں لوہے دے لینٹر پا لو، پاویں برج محل بنا لو، پاویں لوہے دیاں چھتاں پا لو، ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم، فرمایا جدو ایدہ ٹائم آ جانا ہے انہیں توڑے نال آ کے ملاقاتاں کر لینیاں نے، انہیں توانوں آپ ہی آ کے لب لینا ہے، ایدے سخت ہتھاں نے توانوں دبوچ لینا ہے، ایدے شکنجے اندر تسی آ کے رہنا ہے۔ تے عربی دا شاعر گل بڑی پیاری کر گیا، تے کہندہ کی ہے الموت قدہم کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا۔ فرمایا انسان اینی گل سمجھ آ جائے تے کافی ہے، فرمایا اے انسان اے موت ایسا پیالہ ہے جنوں ہر زیرو نے پی کے رہنا ہے، تے قبر ایسا دروازہ ہے جدے وچوں ہر کسی نے گزر کے رہنا ہے، اس موت کولوں کوئی نہیں بچ سکدا، اس موت کولوں کوئی نہیں چھٹکارا پا سکدا۔ ایک نبی آئے تے چلے گئے، ولی آئے تے چلے گئے، اصحاب آئے تے چلے گئے، تابعی آئے تے چلے گئے، تبع تابعین آئے تے چلے گئے، محدثین آئے تے چلے گئے، مورخین آئے تے چلے گئے، مفسرین آئے تے چلے گئے، ایتھے بڑے بڑے رب دے فرما بردار آئے تے چلے گئے، ایتھے بڑے بڑے رب دے نافرمان تے باغی آئے تے چلے گئے، ایتھے فرعون ورگے
ایتھے حمان تے شداد ورگے ایتھے نمرود ورگے آنا ربکم الاعلی کہلوان والے آئے تے چلے گئے. کوئی ہمیشہ ہمیش نہیں رہا, کوئی ہمیشہ ہمیش اس دنیا تے نہیں رہا. موت کولوں کوئی نہیں بچ سکدا. تے بابا جی بڑی پیاری گل کر گئے, فرماندے نے نہیں موت کسے نو چھوڑ دیجے, چن چن کے کلیاں توڑ دیجے, او مکھ پیاریاں ولوں موڑ دیجے. کہو لا الہ الا اللہ. اور کوئی دو دن جگتے جی گئے نے, پھر موت پیالہ پی گئے نے. اور سب یار مسافر تھی گئے نے. کہو لا الہ الا اللہ. او ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں, پھرا پھر وطناں ول پایا نہیں. کچھ پوچھیا تے اگوں سنایا نہیں. کہو لا الہ الا اللہ. تے فرماندے کی نے اور رکھ یاد قبر دیاں کندانوں, کیوں بھول گئے کفن دیاں بندانوں. اور چھڑ جانئی زن پر زندانوں. کہو لا الہ الا اللہ. میرے بھائی موت کو کوئی نہیں بچ سکتا تے نہ کسی نے بچنا ہے. آنا نبی پاک دی ایک حدیث سناواں, جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم. یار اٹھنا بیٹھنا بند کر دیو. اللہ تواڈے حال تے رحم فرمائے, اللہ اپنی رحمت دا نزول فرمائے. بڑا دھیان نہ بیٹھ کے گفتگو سنو. آؤ ذرا توجہ کرے. اج میرے نبی پاک علیہ السلام نے فرمایا, آقا علیہ السلام دا فرمان سنیا جے. آقا فرماندے نے اکثر الذکر حازم اللذات یعنی الموت. اے انسان اس موت نو کثرت دے نال یاد کریا کر. فرمایا کیڑی موت؟ فرمایا جیڑی لذتاں نو توڑ کے رکھ دیندی ہے. جتھے پیر پوندی ہے ایک منٹ پہلے خوشیاں دا سما ہوندا ہے, جدوں پیر پوندی ہے انہاں خوشیاں نو غمیاں اندر تبدیل کر کے رکھ دیندی ہے. جتھے جشن ہو رہے ہوندے نے جدوں آندی ہے اس جشن نو سوگ اندر بدل کے رکھ دیندی ہے. اے جدوں آندی ہے بچیاں کولوں ماپے کھو کے لے جاندی ہے, ماپیاں کولوں اولاداں کھو کے لے جاندی ہے, جماعتاں کولوں خطیباں نو کھو کے لے جاندی ہے. اے جدوں آندی ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا, اے کسے دیاں لوڑاں نہیں ویندی, کسے دیاں تھوڑا نہیں ویندی. کسے دی لوڑ رہندی ہے تے رہ جائے, کسے دی تھوڑ رہندی ہے تے رہ جائے. بڈھے باپ دا لک ٹوٹ دا تے ٹوٹ جائے, بڈھی ماں دا سہارا جاندا تے موت نہیں ویندی. پراواں دیاں باواں ٹوٹ دیاں نے تے موت نہیں ویندی. بہناں دے سر تو شفقت دا ہاتھ لیندا تے موت نہیں ویندی. اے دے بچے چھوٹے چھوٹے یتیم ہوندے نے تے موت نہیں ویندی. اے تے جدوں آندی ہے پھر کدی بھی خالی نہیں جاندی, پھر کدی کسے تے ترس نہیں کردی, کسے دا خیال نہیں کردی, کسے تے ترس نہیں کردی, کسے نو روندیاں نہیں ویندی. کوئی روندا رہندا تے رہ جائے, کسے دا لک ٹوٹدا تے ٹوٹ جائے. اے کسے دیاں لوڑاں تے تھوڑا نہیں ویندی. میرے بھائی اے دی تیاری کر لے, اے دے واسطے کچھ جمع کر لے, کچھ فکر کر لے. میرا دل کردا تانوں ایک گل سنا دیواں. جگاں دے پیر جناب محمد, درود دی آواز آئے جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम जग्गां दे सहीह बुखारी अंदर लिखे है मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम एक दिन घर तशरीफ लेके आए ने मेरी ते तुहाडी रूहानी अम्मा जान अम्मा जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा सब कह दियो रजी अल्लाह ताला अनहा घर अंदर मौजूद ने ते जग्गां दे पीर अलैहिस्सलातो वस्सलाम ने वेखिया अम्मा जी रो रहीआं ने अखां चों आंसू बहा रहीआं ने आका फरमांदे ने मायूब की किया आयशा आयशा रोन दी वजह की है किस गल ने तेनू रोन ते मजबूर कर दिता है ते अम्मा जी की फरमांदियां ने आ कन खोलिया जे जरा ध्यान करिया जे अम्मा जी फरमांदियां ने आ वेख कौन रो रही है रूहानी मेरी ते तुहाडी रूहानी मां रो रही है कौन आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा जेदे बारे कुरान दी आयत दी नस रजी अल्लाह अन्हुम व रजू अन जेदी बरात अंदर अल्लाह ने कुरान दियां आयतां नाज़िल कीतियां ने ओ आयशा रो रही है कौन आयशा रो रही है जिन्नू रब ने चलदियां फिरदियां जन्नती कह दिता है ओ आयशा रो रही है ते रोन दी वजह की है ते आका फरमांदे ने आयशा क्यों रो रही है ते अम्मा जी फरमांदियां ने सोनिया ज़कर दुन्ना अल्लाह अकबर अल्लाह अम्मा जी फरमांदियां ने सोनिया मैं बैठी सा बैठिया मैनू जहन्नम दी अग याद आ गई जहन्नम दा तज़करा कर दिया मैं आयशा ने रोना शुरू कर दिता जहन्नम दा मंजर मेरे सामने आया सोनिया इत्थे ते तुसी साडे नाल हुंदे जे मैनू ख्याल आया पता नहीं कल क़यामत वाले दिन भी तुसी साडे नाल होवोगे कि नहीं होवोगे सानू याद करोगे कि नहीं करोगे आका फरमांदे ने आयशा मैं याद ते जरूर करांगा लेकिन तीन जगह ऐसियां ने जिथे कोई किसी नू याद नहीं करेगा कोई किसी दा सहारा नहीं बनेगा कोई किसी दे कम नहीं आएगा आयशा उठे मैं मुहम्मद भी किसी नू याद नहीं करांगा ओ दिन माशर दे मैदान अंदर जिदों तराजू लग जाएगा रब्बुल आलमीन दी अदालत लग जाएगी मैदान माशर कायम हो जाएगा फरमाया उस दिन कोई किसी नू याद नहीं करेगा जिदों अमाल नामे जिदों अमाल तुलनगे अमाल नामे तकसीम होंगे उदों भी कोई किसी नू याद नहीं करेगा पुलिस रात तो कोई किसी नू याद नहीं करेगा फरमाया आयशा मैं मुहम्मद भी किसी नू याद नहीं करांगा आ वेखना मेरी ते तुहाडी रूहानी अम्मा जान रो रहीआं ने मौत नू याद करके रो रहीआं ने तू भी याद करया कर मौत नू ते हंजू बहाया कर मेरे भाई पता ए चलिया मौत कोलों कोई नहीं बच सकदा ना किसी ने बचना ना कोई बचे है इस मौत दे आहनी पंजियां कोलों कोई नहीं बच सकदा इस वास्ते एदी तैयारी कर ले एदे वास्ते साजो सामान जमा कर ले ओ केड़ी मौत है जेड़ी मौत की कहंदी है मौत की कहंदी है गल मुका देवा इशारा आ गया है मौत की कहंदी है ओ मौत कहे मैं आउना ही आउना ते मेथों पाई ना किसे रिहाई बैठे ने कोल हकीम सियाने पर असर नहीं कर दी दवाई ओ मौत कहंदे नाम है मेरा ओ मौत कहंदे नाम है मेरा ओ मैं जिस कर कदम ठिकावा दुखां दर्दां दी बारिश पावा ते खुशियां खाक मिलावा
اور رستم جے موت کہندی ہے اور رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے لکما کر لکمان جیاں تھی میں حکمت مان تروڑے تے موسیٰ جے پیغمبر میں تھو ایک پل نہ مہلت پائی آسا چھوڑ بے آسا ٹریا انہیں چیز نہ کوئی اٹھائی تے دور گیا تے بچھڑ گیا دی تانگ دلاں وچ رہندی ہتھی دفن جنانو کریے تے لتھی آس دلاں دی دعا ہے اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ سے صحابہ جیسا ایمان نصیب فرمائے آئے تھے مسافر تیرے چمن کی سیر کر چلے مالی سنبھال باغ اپنا ہم تو مسافر تھے دعا کر چلے وآخر دعوایا